عظمت جناب سیدہ بواز بلند صلوات پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کافی سارے صاحبان تشریف فرما ہو، بآواز بلند صلوات پڑھو۔ دعا برائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعت ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعنا حتی تسکنہ ارزقہ وتمتعہ فیہا طویلا یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار یا محول الحول والاحوال حول حالنا الی احسن الحال یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ الصلوۃ والسلام اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ الصلوۃ والسلام یا ابا الفضل العباس ادرکنی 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 فی سبیل اللہ نزیلک حیث متجہت رکابی وضعفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدۃ النساء العالمین یا مسکر و سکر لی بحق دم المظلوم بحق سیدہ صلوات اللہ علیہ بحر میں آقا دی حمد و سلامتی دی خاطر خندہ پیشانی دے نال مل کے بآواز بلند صلوات پڑھو۔ دعا کریم اللہ رحمان رحیم اللہ ٹرایا قبول و منظور فرماوے۔ مانیان دی فرشیدہ بچھائی چودہ دا خالق اللہ بحرمہ بادشاہ حسین بادشاہ دی زخمی اماں اپنی باہر گاہج قبول و منظور فرماوے۔ میرا اللہ بیمار کربلا دا واسطے جڑے بیمار ان شفاء کاملہ عطا فرما۔ میرا اللہ تن واسطے امام حسین بادشاہ دے آخری سجدے دا اس گھر دے جتنے بھی مرحومین ان مالک تمام دے درجات بلند فرماوے۔ میرا اللہ امام حسین بادشاہ دے آخری سجدے دا واسطے ہی رومنا لیندیاں اکھاں تب تک بند نہ ہون جب تک کربلا و شام دی زواری نہ کر لون۔ میرا اللہ تن واسطے امام حسین بادشاہ دی رلی ہوئی بہن دا جتنے پریشان حال مومنین ان مالک پریشانیاں ختم فرما۔ تھوڑے نہیں ہو ڈھیر سارے ہو آمین بآواز بلند آکھنا میں سارے واسطے دعا پیا منگدا۔ میرا اللہ تن واسطے امام حسین بادشاہ دی زخمی اماں دے خالی ولن دا اس فرشی دا تو کوئی خالی نہ جاوے۔ تھوڑے نہیں ہو ڈھیر سارے ہو اے میرے بدے ہاتھ ویکھو منت کر کے آدھا پیاں جتنی اچھی آمین آکھ سکتے نا اتنی اچھی آمین آکھنا۔ فرشی دا تے بہ کے رل کے او دعا منگیے جڑی دعا پوری تے ساڑیاں ساریاں دعاواں پوریاں۔ میرا اللہ بھیج اس نو جس نو پردے چھپا رکھائی ساڑا وارث امام آوے آ کے پوچھے تو صحیح کیڑا جرمئی میری دادی دا جو بین بر کے 36 اشاریں پھیرایا نے۔ بھلا ہوئے بے امام حسین دی وسطہ رکھے نے علی دیاں دھیاں تھوڑیاں خوخا قبول فرماوے۔ میں سیدہ لاکھ دفعہ پڑھا بادشاہ آمن آ کے پوچھنے تو صحیح کیڑا جرمئی میری دادی دا جو بین بر کے 36 اشاریں ٹر دی رہی ہے۔ یا حسین ابن علی۔ بس جتنی دیر پڑھنے سیدہ 4 دکھ پڑھنے تے ایک وین کر کے 1000 گنا بہتر پڑھنے لے بھائیاں دے حوالے ممبر کٹھا بھیرائے تا لٹیاں بھیڑا گئیاں۔ ماں حسین دی وسطہ رکھے نے علی دیاں دھیاں تھوڑیاں کوکھا قبول فرماویں۔ اے ویلا بابا جی ماتم دا رومن دا پنن دا ویلا ہے تے اج علی رات سید الساجدین آئے کر سکتے ہو تو سید الساجدین شام دے باروں بابا جی کم سن ضعیف پتر نو نال رلا کے گل چ بائیں پا کے آدن میں یتیم ہو گیا تو مینوں مکان دے۔ بھلا ہوئے جنوں احساس ہے جو شام دے بارو سجاد یتیم ہو گئے تے پرچامنی دے منا لکھوئی نہیں او کرلا کے روے۔ بھلا ہوئے بے امام حسین دی وسطہ رکھے نے علی دیاں دھیاں تھوڑیاں کوکھا قبول فرماویں۔ ماں حسین دی وسطہ رکھے نے پیو مظہر العجائب دھی چادر دی محتاج آئی۔ میں چوکھا نہیں پڑھنا عالیہ دا شام بابا جی جڑا قتل ہویا نا بعد جنازے اللہ قتل ہو مولا دا آخری مدہ پڑسی میرا دل میں وہ قتل پڑھا چاہ جڑے قتل تے سید و ساجدین رات روندے رہن۔ ہائے کرنے والے کربلا علی دے پتران دی مقتل میں بالکل وین دے قریب آندہ پیاں کربلا علی دے پتران دی مقتل شام علی دیاں دھیاں دی مقتل کربلا ماما میں دیاں ریان تے پتر ظلم کریں دے رہن بابا جی پتران تے ظلم ہوندہ ریا۔ کربلا بابا جی ماما میں دیاں ریاں تے پتر مرین دے رہے۔ شام بابا جی پتر وے دریا تے ماما مرین دے ریاں۔
ہائے کرنے والے کربلا غازی دے بازو قلم کر کے مار دے رہن، شام عالیہ دے ہاتھ پابند کر کے مار دے رہن۔ یا حسین ابن علی، میرا بارواں مولا انہ دا کرلاون سن، جے ہاتھ تے سینے میں لاکھ دفعہ پڑھا بھی ماں حسین دی وسط رکھے نے۔ بابا جی کربلا غازی دے بازو قلم کر کے مار دے رہن، شام علی دیاں دھیاں دے ہاتھ پابند کر کے مار دے رہن۔ ہائے کرنے والے جے ہائے کر سکدے ہو بابا جی کربلا سید و ساجدین دے ویدیاں عالیہ دی چادر نیزے دے نال لہائیاں نے۔ ہائے کرنے والے شام دا بازار آئی، پتھراں دی بارش آئی، عالیہ دے ساری چو رات ودی واندی آئی۔ یا حسین ابن علی، ماں حسین دی وسط رکھے نے۔ بھراواں نو مرا کے بابا جی کہہ دو کہ بابا جی شام دے بارو والی آ کے کھلو گن، ترائے دیں کھڑے رہے تھے بازار سجدے رہن۔ سید و ساجدین سپاہیاں تو پوچھنا کچنی دے رہے، لینا دیاں اجاں بازار کوئی نہیں سجے۔ وات پوچھ دیاں آدیاں اجاں شراب کوئی نہیں آئی۔ وات سید و ساجدین پوچھ دیاں اچھی ہائے کرے، کم از کم سیدان دی ہائے نکلنی چاہی دی۔ عالیہ دے ویدے بابا جی اے لین سید و ساجدین نو آدیاں اجاں شراب کوئی نہیں آئی۔ واتا دیاں اجاں نچن والے کوئی نہیں آئے۔ یا حسین ابن علی، یمن دا نبی نہ میں اس تے وین کریں دا پیاں کربلاج براد ایک مقتل آئی، آئے بین دی کر شام دے وچ جگہ جگہ مقتل آئی۔ پائے کرنے والے بات سمجھ آ جاوے تے ساری زندگی دا رومنے جڑی گل حکیم صاحب پہ کر دین، او پہ فرمیندن کربلا دے میدان وچ حسین ہک اللہ ہک جا تے مری جائے۔ کربلا دے بعد عالیہ او مقتول ہے جڑی کربلا تو لے کے شام تائیں ہر ساتھ قتل ہوندی رہی ہے۔ وین کر کے آدھی ہے میں تو شبیر کربلا شام غریبہ ماری گئی ہے، کسن دے بعد 36 شاریں اپنے دفن دی جھا ودی گلیندیاں۔ آویک تیرے قاتلان دے شہر چ میرے جنازے تے ظلم۔ یا حسین ابن علی، بھلا ہوئے بھئی ماں حسین دی وسط رکھے۔ بازار سج گئے، حکیم صاحب یہ بندہ نبی نہیں، انہوں کسے دسایا جو یہ مدینے والے بہوں وڈے لجپا لین۔ ملی دی دھی دا ایک معجزہ سنا منا ہے، اسے تے وین کرنا ہے۔ آگ جانے تے شام علی ملکہ جانے، انہوں کسے دسایا جو مدینے والے بہوں وڈے لجپا لین۔ کوئی کو جو کچھ منگے مدینے دے سردار عطا کریں دین۔ آدھے میں نو مدینے لے جو میں مدینے والے لجپالاں تو اکھاں دی بینائی منگنی ہے۔ آدھے مدینے منجن دی لوڑ کوئی نہیں، مدینے دے لجپال شام دے پاسے ٹرے آندین۔ اس سفر کریں دو یا شام والے پاسے ٹریا، استاد محترم اتھائیں لفظ پڑھ دین جنہ اکھاں دے منیاں انہاں نو آونے چ ڈھل لگ گئی، جائے منگنیاں او شام دے بازار وچ پہلے آ کے کھلو گیا۔ بازار دے سنٹر وچ کا کے کھلو کے نال لے شخص دو ویکھیا دے جداں میں ایتھوں مدینے دے لجپال گزرنا، میں نبی نہ مینوں دسدا کچھ نہیں، میرے موڈے تے ہاتھ لاویں میں صدا لا کے خیرات منگنی ہے۔ صبح دا کھڑیا تے شام دا ویلا آ گیا، نال علی شخص دو ویکھیا دے تے میرے نال مذاق تا نہیں کیتا، جدوں مدینے دے لجپالاں ایتھاؤں گزرنا ہے۔ آدھے ایسا مذاق نہیں کیتا، او ایڈے لجپالن جتھائیں کوئی جو سوال کریندا ہے عطا کرن انہاں دی مجبوری بن ویندی ہے۔ بھلا ہوئے بھئی ماں حسین دی وسط رکھے نے۔ مدینے دے لجپال گزردے پین، بابا جی کیڑی حالت ہے، وڈیاں ٹردیاں تے چھوٹیاں زمین تے جھن پوندیاں، رسی ہکائی تے گال 17 سید و ساجدین ماما دے رلے ٹر دے آندن جویں دو بابا جی یمن دے نبینے دے کولو قافلہ گزردا پیا ہی نا، نال علی شخص نے اشارہ کیتا ہے، آدھے یاو مدینے دے لجپال ودے گزر دین۔ مدینے دے لجپالاں دا نام آونا ہی، نبی نے اس انداز نال ہاتھ بلند کر کے حول لیلا بلا کے آدھے کوئی ہے جڑا نجف علی علی دے نا تے خیرات دے وے۔ نجف علی علی دا نام آونا ہی، عالیہ فرمایا سجاد کاؤنے بغیرتاں دی بھیڑے چ میرے پیو دا نا چھامن والا سید و ساجدین دے نما اے یمن دا نبی نہ اے خیرات پیا منگدا اے۔ عالیہ فرمایا میں جتھوں قدم چاواں اینو آگ زمین تو خیرات چا لوے۔
آلیہ کھنڈ ڈھلائی سید و ساجدین فرمایا جتوں اسا قدم چاونا ہے زمین تبے وانج خیرات چالے یمن دا نبینا زمین تبے گیا ہے اس انداز نال خیرات اکٹھی کیتی ہے اپنے آپ نال گلاں کر کے آدھا ہے میں جو سفر کر رہا مینوں زر دولت دی لوڑ نہیں میں اکھاں دی بینائی منگن آیا سید و ساجدین آدن اما اے اکھاں دی بینائی منگدا ہے آلیہ فرمایا انہوں آ خیرات اپنی اکھاں تے ملے خیرات اکھاں تے ملن دی ڈھلائی جنوں مدت بعد بینائی ملی ہوئے سیدزادہ اندہ دل کریندا ہے معراج کے زمانہ ویکھاں بازار دا منظر ڈٹھیس اس انداز نہ لکھاں تے ہاتھ رکھ کے اولے للہ بلا کے آدھا ہے ایڈے خراب ماحولے چ علی دا کیڑا پتر آ گیا ہے سید ساجدین آدن خیرات مل گئی نبینا شام دے بارو لگا وانج بازار علی دے پتر نہیں علی دیاں دھیاں سید وین کر کے آدھا ہے وال کھلے یا حسین ابن علی آ میرا بارواں مولا انہا دا کھرلا من سون وین کر کے بدے روندن انجے ہی حق بندائی غریباں دے ٹکھاں تے وین کرن دا آخری لاؤس تے اسے تے وین کرن دے پہ ہیں بابا جی بات قافلہ گزر دا پی ہے سید ساجدین گزر دے پین ام حجام نامی عورت یقیم صاحب اندے تے اللہ دی لعنت ہوئے بے شمار وزنی پتھر چاہی بیٹھی ہے اپنے آپ نل گل کر کے آدھی ہے میں لونا ہے حسین بادشاہ تو بدلا حسین تو بدلے دا نام آمڑائی نوک کے نیزہ تے امام حسین علیہ السلام بابا جی بھین نو کوئی اشارہ کیتا ہے تریوے بھینا آلیہ بابا جی نال رلا کے دومیں بھیما تردی ہوئی آئیے تے آ کے معصومہ تے جھوک گئی ہے اس بابا جی پتھر زمین دے حوالے کیتا ہے میں امتیاں میں اسے طرح اشارے نال پڑسا پتھر زمین تے آیا بھی صحیح حسین دی دھی بچ گئی اینج پتھر جھنیا اینج آلیہ جھنی جڈا آگاں ٹرین تے جھا دا رنگ تبدیل یا حسین ابن علی بلاوے بھئی ماں حسین دی وسطہ رکھے نے وہ جی راہ نہیں لبدا آلیہ اس انداز نال دٹھے بھرا دی سار علی سانگ دے پاسے یا سیدہ اتنی اچھی ہائے جو نال اللہ بیٹھا گواہ بن جاوے وین کریے اپنے تو ہزار گرام بہتر پڑھن لے بھائی دے حوالے ممبر کریے اس انداز نال بھرا دے پاسے دٹھے سے ماتمیوں بی بی آدھی شبیر اقبال میرا ادھار لہا میں نو راہ نہیں لبدا کیڑی آلت اینو کے نیزہ امام حسین دیاں اکھاں کھول گئیں بازار دا منظر ڈٹھے بدماش نچ دے پھین آلیہ دے سارت برکا کوئی نہیں اس انداز نو بابا جٹھے شبیر دیاں اکھاں بند ہو گئیں کلا غریب قرآن ودا پھڑ دے آلیہ بھرا دے چہرے دو ڈٹھے رو رو کے آدھی آنکھ بند نہیں کی تھی تیرے قتل دے ویلے قرآن میں پڑھ دی ہائے ہو رہیاں وین کر کے آدھی تو تیرا ضربہ ہائے نال کٹھائے میں ضربہ گن دی ہائے ہو رہیاں کیڑی آلت یا کا سجاد بابا جی ویدھ پہن شبیر دیاں اکھاں کھلیاں بازار دا منظر ڈٹھائے بیمار رات ودا روندہ ہے دہڑی سفیدے پتر دوے کیا دن میرا لال ضعیف ہو گئی ہیں سید و ساجدین نے بابے دے پاس ڈٹھائے وین کار کے آدھے نے ڈٹھی ماں ٹور دی بازار دے بیچو گئیاں یکیاں رانگا بدلائے وین کار کے آدھے نے پائے قاتل نچ دینے ابھی درخواست کروں گا حسنین علی جعفری سے کہ وہ آئیں اور ذکر محمد و آلہ محمد